हेलो माइक चेक माइक चेक। शरारत यार से जनाब आ चुका है, दगा से खोले बल जानान चरता दे, दगा से खोले बल जानान चरता दे, गुलाब जमा दे यार पशान चरता दे, आओ चे मुसाफर दचा द पार शुमा, जिहार गुरवान चमस्ताना, ते मुसाफर दचा द पार शुमा, खुदे खबर वस खागा इंसान चरता दे, आओ चे टुके दले पके गुल व जमा, आए हाय चे टुके दले पके गुल व जमा, गर्जम खो खागा गुलिस्तान चरता दे, आओ माच हर सोग दचा द पार अपरे खोल आय हाय आय आय हाय माच हर सोग द चाद अपार अपरे खुल हाग गुल मखे पमा ग्रान चरत दे ओ लक द गुल थरो ताजा चु बवो लक द गुल थरो ताजा चु बवो हाग गुल मखे पमा ग्रान चरत दे ओ लक द गुल थरो ताजा चु बवो जमा उस्ता हाग दौरान चरत दे ओ बस सुविस्ता पशान यो गुल रासरा बस सुविस्ता पशान यो गुल रासरा जमा उस्ता हाग दौरान चरत दे आय हाय हाय बगैर लथान ए गुलाब जाना ना गैर लथान ए गुलाब जानाना दलाडला जुन दुमरा आसान चरत दे। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहु। आवाज दे फिल्म 93 दिल भर चार सदा मात वाली की गी सरा दो वाली की गी जी हुआ ये मदरदा बिल्कुल जना मात वाली की गी आर जे लाडला यानी की शरारती आर जे दीवानों का दीवाना मस्तानों का मस्ताना यूर सोना मोना आर जे यूर स्वीट आर जे लाडला जनाब आ चुका है। जनाब संग दी गाने खाला गाने चाच गाने मामी गाने वर्सर जनाब नास क्यूट माशुमान उम्मीद लरम बिल्कुल खबबी और खंदा मुस्का सर बबी अखबल जिंदगी नबाद अखबल बरखे खंदा गाने मुस्का गाने खुशहाली सुखाले अखली जी राजे जी समय ज्यादा खुशहाली आने को मस्या आने को टोके टकाली को जी अखबल जड़खाल हवाल बरासर शेर गवई पजड़ो बानिदास से गम जपली हाय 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 पजड़ो बानिदास से गुम बर खाल की जी अल्लाह आग खाल के संगरी जनाब चाचे इंतजार को दबल चा आवे चरा सरखुजे लाड ला रहा है। सब बिल्कुल मीनवालो हता सुबह आजे लाड ला सर जनाब प्रोग्राम के पार्टिसिपेशन को मैसेजेस ब कवे वर्सर जनाब का फेसबुक तासु इस्तेमाल होई आर जे तौसीफ अली ऑफिशियल पेज बाने मा बिल्कुल पोस्ट कर दे पागी बान तासु कमेंट्स हम कवले छे आ कमेंट्स में हम दर प्रोग्राम बर खज जोड़ो मा दो वाली घी की आर जे लाड ला शरारत यार जो मुझे कहा जाता है 97 साल दा बुड्ढा मुझे कहा जाता है। अरे चुप सुबह जा लाडला उससे बड़े झूठे आदमी हूँ इतना बड़ा झूठ हाय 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 गुल मीन वालो सागर चरागली दी खुशहालिया ने सोकालिया ने खगुई दवाई जनाब स्टाफ से खुशहाली स्टाफ सोकाले दी ताऊ स्टडी रेडी मुबारक सी और सागर चे जनाब सुस्तुन से खुशहाली रागली गमुना तकलीफुना परेशानी वर्क रागली दी खगुई तो बदगा हुआ जनाब चिता सु बिल्कुल मखफा की गई ताऊ सु बिल्कुल जनाब टेंशन माख ले जनाब वो लिखी की वही से गम और तकलीफ से कम दे दावरो रखूर दी ताऊ सुबह बिल्कुल हम न खफा की गई खा दलाडला सपोर्ट हो गई लाडला सपोर्ट की जियो राय सही दलाडला सर समय ज्यादा खुशहालियाने सुखालियाने हो गए और कुटवाले बजनाव तासु कमी कम शरारत कवली आगा शरारत बजनाव तासु मातवाई चपोड़ुकानी बारे जनाब तासु कम कम दास से उरानी कड़ी दी कमी दास से शरारत बतासु कवली जनाब से अगर तरो सपोरे ताउस तला याद दी अला इसके साथ साथ जी नंचर चाचा बर्थडे दा यानी के सालगिरह दा हुई तो वाई जनाब चिस तासु सालगिरह दे तासु ता डेरा डेरा मुबारक सी और जरूर बवरते विश कीगी दलाड ला शो भी और तासु तबसु सालगिरह नमिश कुमदास की दिल शी भला ऐसा हो सकता है बिल्कुल भी नहीं हो सकता जी प्रोग्राम में धूम धाम से आप आ जाइए भेला तो कुदरत दान हुई है ना लाडला तो मैसेज में क्या है लाडला तो कॉल में क्या है लड़का और रुकेगा। ओके जनाब नंचरे चांद साल गिरे दा कली जदा हुई तो वाई जनाब स्टाफ सु कली दे जदा स्टडी रेडी रे मुबारक शी विश यू हैप्पी बर्थडे जी। ओके जनाब दे सर सर जनाब ताव सदा हम आयम सागर जी का चना की जाना ने आगे जनाब सागर चरागली की चाना की चाना ने खेस्ता खेस्ता माशुमान हगुई तो जनाब चिस्ता सु माशुमान दे लापाक ता उस्ता ने कमला सालिखा कुरान खाना दिनदार अलवी की आमीन सुम आमीन जी चाचो वधु ने शिवी दी अभी वह जनाब ढेर खुशहाल अभी बला गई बेकूर तरावस दी आओ बल अदा खबर है जनाब नंद महबूब से कम दे दवाद द्वैम और रजदा आओ कहना नंद महबूब दवाद जनाब बोली महम दे जी और महबूब ले जनाब मुबारकबाद और के आरजे महबूब बिल्कुल जनाब एफएम 93 दिलबर 402 यौख आरजे बिल्कुल जनाब यो जबरदस्त आरजे द आला इखलाक मालिक डेर जात खिदमत है जनाब एफएम 93 दिलबर दफार जनाब मौजूद दी प्रातः दी जी द महबूब वादो शु जी मुबारकबाद वाला वर के ओ कसो कोली मेल जैन बिल्कुल जनाब लेले चाहिए हाय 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 लाडला दूसरी बड़े ग्रेट आदमी हो
بالکل جناب ز قبائل پختنه ما دا سونگ چې کوم دی ټول قبائل جنکو ته ډالې دی ښا تاسو دوایم افریدیانو تاسو ته ډالې دی زی بالکل جناب جنسوی والته دغه ډالې دی زی سوک چې کم کم سے کم دی فم ناډی دری دلبر غږ آواز اوری او د لاډلا پروگرام یې رګول دی موج مستی آها آها بلایم اوکے جی آپ ہمیں میسج بھی کر سکتے ہیں آج ایک عدد سوال پوچھا جائے گا اگر آپ لاڈلا کے شو میں موج مستی میں پارٹیسپیشن کرنا چاہتے ہیں اور لاڈلا کو جناب میسج کرنا چاہتے ہیں سو بلا جھجک جناب آپ مجھے میسج کر سکتے ہیں موبائل اٹھا لیجئے جناب میسج کریٹ آپشن میں چلے جائیے پیار محبت لاڈ کے ساتھ جانا ہے آپ لوگوں نے وہاں ٹائپ کرنا ہے RD93 اسپیس اپنا نام جگہ کا نام اور سوال کا جواب لکھنا ہے آپ لوگوں نے سوال یہی ہے کہ وہ کون سا جانور ہے جو بغیر پیروں کے تیزی سے دوڑتا ہے اگر داسے کمی اس جناور دی قربان سے داغی خپی نشتا خود دمرا تیزے سر آغا منڈی وخی جی داغی جناور نمبر آتا تاسو اخلی پا 88 ٹریپل 81 بانی تاسو مونگ سر جناب دا ٹاپ 5 حصہ ہم جوڑے دلے چی کمی نوال سے مونگ تا میسج کئی آو دا لادلا سپورٹ کے جی آو دا لادلا پا میسج کی جناب ویچے لادلا تا سلام نم لیگم دعا سلام سر سر جناب یو شیر ورتم ڈالی کو بیا غید جناب ویلکم بغیر آلی سٹوڈیو میں سیوائی ما وہ کون سا جانور ہے جو بغیر پیروں کے تیزی سے دوڑتا ہے اگر آسے کمی اس جناور دے جناب چی داغی خپی نشتا خو بیا مغسم تیزی سر جناب منڈی وخی داغی سوال جواب را اللہ کوئی پھاتا تیا یو تیا باندے RD93 اولی کے سپیس پلے نامت جی نامو لی گئی او لکشانی راتو خاندے پا بڑک بڑک راتو خاندے چی پتے ہو لگی خا بیا رات راو لگے میسج جناب 88 یعنی کہ پر 888 باندے راتا داغ میسج راواستا وئی اوکے جناب زکا وائلہ پختنے ہم اور آزے جناب ساسو دا وائس کالز سلسلہ ہم شروع کو اور کوالی بانے بتا سو دا سے کم شرارتی کولے دا آغے حوالے سر بجناب تا سر خبر تری کم یا پا زلو بانے سدا سے یو خبر تا ساتلی وچیر دا بزر لاڈلا سر شیر کم نرات لیشی جی ستاسو دا وائس کالز سلسلہ بالکل ہم دل تینا شروع کم جی پا 0-91-65-15-93 باندے دا ستاسو دا وائس کالز سلسلہ بالکل شروع کے دو والدہ رازی جی رازی راپسے اوکے جناب لالی شگم کوا زکا بائلہ پختنے ان دا لائف کال سلسلہ 0-91-65-15-93 باندے اللہ کانٹول مستانا واو واو بازی کم آن وہ کون سا جانور ہے جو بغیر پھیروں کے جناب تیزی سے دوڑتا ہے سوال کا جواب دینے کے لیے 88 بھی آپ لوگ کے میسج شامل کیے جائیں گے چلو جی وائس کالز کا سلسلہ یہاں سے شروع کرتے ہیں لاڈلا سو فرسٹ لکی کالر ہم شامل کرتے ہیں اوکے جی حلقان ٹول مستانہ رازے دا لاڈلا سپورٹ ہو گئی پروگرام کی جناب منہ سر خندا گانے ہو کے مسکا گانے ہو کے راضی جی فرسٹ لکی کالر ہم شامل کرتے ہیں 0-91-65-15-93 پہ ہمارے ساتھ کون آتے ہیں اور کیا کہنا چاہتے ہیں السلام علیکم وعلیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ سکون دا جون چال نش ور کولے سکون دا جون چال نش ور کولے دردونه سوک نه پیدا کوي دا چاپ جون واو ویلکم بخیر علی سړی می سوک دی را سره چرتنال ډیر مننه ظاهر دل سوز خبرې کوم د باجول واو دل سوز را رسیدل د باجول ګلونه را رسیدل ویلکم بخیر علی سړی می در توای ما د باجول موسم څنګه دی دل سوز صاحب په پروګرام کې مننه چی ټاپک حوالی سره بس ویل غواړی بس زه هم دوم نو ما چې مون کو په پخا باندې کیندرو کوله ها او ګیروړی باندې ډیر کول اها زره توې م شرارت راته یاد کې چې کوم رواني بتا سو کول ورانی خو بمنګ دا کوي چې دا بوس بوجونه نه او واو د کیمرا کې به یو کاچې کمرې به پاغه وخت جی جی دا کاغه باندې بمنګ دا سو دا هم بر بم کاو اها او بل لکا دا دی بوجونه به سر باندې ما سو یو بل بمرار ته د بوج نه اوکے دل سو صاحب صاحب دعا سلام لګل غواړی تاسو بس سلام سمندر خان تک کوم عثمان باجوڑی تک کوم تو لیسا د سنا کوئی فرمائش ته جی د فرمائش پروگرام نه د گیلا برانه بالکل نه کې قربان خان السلام علیکم سلام دلویل آپ آمان جی 0-91-65-15-93 لاڈلا جان را رسے دلے دے دے سواب ای لاڈلا دے گورے یادو ساتھ ای خواب پیر خانہ آہ لیڈیز اینڈ جینٹلمین پروگرام آپ سن رہے ہیں موج مستی اور کٹوالی بانے بتا سو کم رانی کول کم شرارت بتا سو کول اگر ما سر شیر کول شیر کم میسج کول غواڑے نو بالکل پاٹا سیکھا سی بانے ہم تاسو منگ ترا
رابطہ اڑی کی نسل ہے جی وا نیکسٹ لکی کالر ہے السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جناب نامہ دی واخل سوق دی را سرا بغزادہ دے سپری نہ وا بغزادہ ویلکم فخر علی سڑی مسی دے سپری نے جناب سنگ را علی پیدل را علی کنا پ رکشہ کرا لئی دا ہوا پہ چپو باندھ رہا لے بہت زیادہ دارا تو سنگا حالات واقعات سنگ دی موسم سنگ دے ماشاء اللہ موسم ہو ڈیر ون موسم جو باران شوی دے کل اس پر لے دے آہا ہا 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 وا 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 بہت زیادہ دارا تو آئے کہ نچے پور کوٹوالی بانے بدے کم روانی کول کم شرارت بتا سو کولی میرا اڑانی خون ڈیر کڑی دی کو اکثر بندو جنگا ہو واہ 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 زبردست زبردست نو مطلب تاسو خو داس نه دی کړی کنه سه دو کسان مو جنگول په منس کې پکې تاسو نه د بوسوس خې جوړ کړی وی بس موږ او تناسو چې دو به مو جنگول بس خوشاله به شو زړه ته به مو آرام سي کم دې ملاو شو کنه بالکل آو کنه اردو چې والی خو نه پوهه وخت او الله یاره بس الله دې خیر پکې را پیخ کی وساغه مینه محبت نشته دی هغه شانی رورولي هغه ستا هغه شانی دوستی بالکل نشته وسو بالکل آو دا غشیدان سنگ چالا بدوا سلام لیکل غواړی کنا بس ټول اوری دن کو تمی سلام چې دا کم مخ کی راغل د تشپیشل سلام وعلیکم سلام دلوی الان پا ما 0115 93 واخد جناب دلاډ لا داس شو بیچ کم موج مستی شو کای پدې کې کال میلا ول د وسپن دانش چلی او که یقین مون ناراضی راشه جناب ټرایو کای کال میلاو کای نو بیا به مون مخا او کم کالر سے کال میلاو کی دا ګور ډیر خوش قسمت کالر زوی چې دلاډ لا بشو کې کال میلا ول شي سید زوی نیکسٹ لکی کالر هم شامل کرتے ہیں السلام علیکم زی وعلیکم السلام څنګه دیو بالکل خیمه الکا داولی آواز دا سے بغ بغی بغ بغی دے خیر شو جناب نہ پروگرام دا رولز مطابق چی نشے رات لے براہ کرم سائلنٹ پروگرام ہو رہی تاسو گورے دا سوال جواب تاسو مال پہ میسج را کوئی تاسو خبر ہے تری کوم گپ شپ لگو مگر فون پلی کے باندھ رات لے شی وہ کون سا جانور ہے جو بغیر پیروں کے تیزی سے دوڑتا ہے دا سوال جواب تاسو مال پاتا تھیا یو تیا بانے میسج کوئی را کوئی بے خا لڑ لو چر گورے ڈیر تین پنجم کوئی خا نیکسٹ لکی کالر شامل کرتے ہیں السلام علیکم وعلیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ خیر شاہ ترو یو دے یار علماء سو خبر ہی کوے آواز دے بالکل کٹ شو دوبارہ دے نامہ واخل سو خبر ہی کوے چرتنا کلیمہ جان خبر آئے ہائے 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 آواز دے کٹ کی گی کا دازے مو چینج کڑے رب اختر بوی او کی جی دوبارہ کال تا سو کے ڈیرے بخن سرا ڈیرا من جناب دیس زمی جناب آر جے لاڈلا پروگرام آپ سن رہے ہیں موج مستی دا لاڈلا پشو کے دا گورے زما چیلنج دے کول ملا ول دا وس پنی دانی جی چل دی غر سر ڈا غر دا کور ودا نے زور ور دا خ نیکسٹ کالر ب شامل ہو ما سیمو سر سو کرا جی او سویل غواڑی السلام علیکم پاکستان وعلیکم السلام سنگے لاڈلا بھائی لاڈلا بھائی بالکل خشتہ دے مزیدار دے او تک تورم دے دروغ وائے مرختیا خسن آمد دا روانی دی شرارتی کلی دی امو سر شیر کے لکشانی میرا ورانی کم خدیر کلی دی بس کم کم بتایا دو جو پیری دی خد جی چالا بدعا سلام لے کے غواڑی تاسو وعلیکم السلام صاحب زیادہ تھینک یو ارے مجھ دلوے الاو پاما زازا جانانا ما خام دے دسین بغاڑ راز جانانا دلاڈلا ساتھ ور کئی آئے ہائے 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 زړه باندې چې کوم خلک غومبر غومبر دي کنه دا غي خلکو ته ډالې دي جی یاد ساتي د لاډ لا پښو کې کول ملاول د وسپن دانی جی چل دی یقین مون ناراضی ترایو کوي او پد بدر ته لګي خاص بالکل مینوال پروگرام تاسو ورې موج مستی د خپل میزبان آر جے لاډ لا سرا شرار دي آر جے مجھے کہا جاده سونا مون آر جے یعنی کې دیوانو کا دیوانا مستانو کا مستانا یو ار سویٹ آر جے لاډ لا سو نیکسٹ لکی کالر السلام علیکم یالکا یالکا دا سکے مڑ لگونی پا بریک پاک دخ والے نام دی راتا واخلا خاکا ننو گاڑی سام کا بیا گاڑی چکم دی روٹ تر اوبا سکا نسوک را سر خبری کی سرتنا
آواز دے زما روزان ولا دا خبر دی را باندا سے بدلی بدلی لگی سو خبر کوے یار روزان ولا کا تاسو په خبر وبانی کوی گمډیری بخنه سرا ډیر مننه جی 0115 1593 باندي جواب سوټه دے جناب کون کون سی شرارت ہے آپ کر دے دیجیے لاڈلا کو بتا دیجیے لاڈلا کو جناب فون کیجیے 0115 1593 پہ اور دل کی بات جو آپ کسی کے ساتھ شیئر نہیں کرنا چاہتے بس یہی ایک سوچ ہے آپ کا کہ یہ بات میں صرف لاڈلا کے ساتھ شیئر کروں گا سو ڈائل کیجیے 0115 1593 السلام علیکم وعلیکم السلام جی بیک ٹو بیک کالز را روان بالکل جناب فون رہا تھا ہینگ شوی دی جی دا ولی دا زکا جناب سے کالز ڈیر زیاد را روان دی اور وہی ویزو لالا ورد یواز ویرا بانی دو گنا السلام علیکم بالکل خیر دے خیر دے الحمدللہ الحمدللہ اللہ حافظ خان ڈیرا مننے جی دا لاڈلا دا شو سے کم رولز دی داغی خلاف ورزی میں کوئی گا نا کل تاسو کال کوئی ریڈیو والیوم سلو ساتئی شور شرابہ در سرن بھی سگنل تاسو سر برابر بھی بل دا یاد سادی چگورے بیلنس ماما در سرم برابر بھی سید جی السلام علیکم وعلیکم السلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام بابو سو خبری کوئی دکم زینا ماما کدمجن خبر کوم شوتل باندی شوتل باندی دال تک شوتل زیاد کی کتا سو ولول شوتل باندا وای نا شوتل پک سم زیاد کی نم نم پک خوشم زیاد دری کون من من کیسے دی شوتل پچی دی دا سنگ چل تا سو مطلب شوتل سے کم دیر پکانے کے جان لتا یار وے کنے سلو بدا نو شوتل بس دل تا تور خلق شوتل فل تا کی وای بس مونگا خلق دم نت نت تن شیرا مون کر دسو من نہ کی اگے مون دی پچی تا پخ پر اور بھی دے خا دھرا تو ائے کنے سے پروگرام کے فرسٹ ٹائم کال کھڑے دے یاد مخ کی ہم کال کھڑے دے بیجان ما فرسٹ ٹائم کال کو کنا مون گستا سو پروگرام دی دیا تا وہ خا خاموشی سر بمری دے اوسن دم کور کے جما خوین دی جما امی جما دے ترو لوریا نے چاتی گانے ٹول نہ سی کناری دے گرمی نہ سو کو سور بسے کاوس کی واس ور بسے کاوس کی ورتا دا آواز آواز کاوس بابو دارا تم داسورانی کول شرارت بکولی ماما مڑا ماما دکم راگ بابو تا تو ماما ماما کورا تھا ماما زتا تا این کنه ماما تا خبر تو کی اکثر وچ زما لک چاچی جا وس په خول کنه ما بر تاغه بار ول بیا مو تا جان پجڑا کو مردا کو مان لا گور ما باندې را مو می اگے سر پجڑا گور جوی پکی بچ کم کنه او تب پکی بچ ولی جو پکی بچ مو اکثر ز دم نورانم کنه او سم خرک ما تو استاد کم گانی کنه جو دس چاپی پر دیوالو د پاس پجڑا دے موقع ل بلا سم یو پیر سی کم نه کنه بیجان پر دیوال باندې گد دم خپل ما ته شت خپل ما ته ویره بیا غت پر سره چونو خل ډاکټر ما ته نخپل دی ما ته په دیوال گد دم چې راپری وتم خصه پان ور سو خلک خلک در ته سوای چې مطلب چې ستا کله ځواني وس لاړه ل بس عمر دې کم دی او خو خدار ادو وای کنه چې څنګه پروگرام کې در ته سخه خوږي یاره بیا نه کینو کا ساس دا غف شپ په پروگرام کې دی بیا ته مزه کې استاد پروگرام دی بیا خو دی کنه ګورا کنه یو خبره زما ګورا بابو زما خبره وره دا چار سدی آر جیس خو مطلب تاسو سپورٹ کوی غا الریڈی دا چار سدی دی خو لاډ لا لک چار سدی ته تقریبا دا غدری یا سالور میاشت او شولې میل مر اغلې دے دا لاډ لا سپورٹ بکوی کنه بکوی انشاءاللہ بیجان نو بتا دوں نے سپورٹ کو کریں انشاءاللہ تا بندل تک لے کتا بیا چ کرنے کنے تو بدس نے ویتے زم بل جتا کنے تو بندی کتا رب انشاءاللہ تو لو ریزن کے خمین نظر کئی کنا امون بتا سپورٹ کو اللہ جو کہ تاسو مخ کامیاب مانے نا تاسو کامیاب ہم کیو بلا خبردار وجن تاسو وی کرے چا کم یو جنا ور دچ بغیر نا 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 دی سوال جواب ال پ میسج را کہ نکول بدر پسے ڈراپ کما بیا خدا صحیح دے بس صحیح دے صحیح صحیح وجن دل تے جمال تر روز راغلے دای سر یو سو خبر کئی دتا پی الا شاب کنا نظر کھو دے ٹائم تا گورا او ٹپو تا گورا او تاسو دے کار تا گورا ہاں او ز تو لے دین کو تین کہا کہ جما دا وجن خود دے سپورٹ تے کہ اللہ پاس کامیاب کروالی جما خود پر خبر یو کئی جی جی السلام علیکم وعلیکم السلام تو خون داس رات لگے سم چر چکے یہ بالکل بھائی دی خر زما خور سنگ دا بالکل ٹھیک تا سو شو خڑے رضیات خکولی دا سنگ خکولی دا دی رضیات خکولی دا مالا سنگ خکولی دمر تعریفون در عالم کوزان برا نو رکشی نا خزن لگ لگ برا لو کے ٹپی راتو کے بیا بی اجازت اخلو خان خجی ٹپی در تکو جی جو کئی ٹپی راتو کئی وہی آخ
خیر بم رم پاتے بنا شم ہیر بم نشی سار تلی جوابنا د جانانیو نیما خبرا پزڑ ملیت د تورو خورو لبے اڑا ما حوز مکی تسی جیسا خور خل کا لائک میں نوی پاک اللہ در کری اما او دنی مشتینی دن لراشا او خیلق او دزی تور نوائی حلونا او پنی مشپ باران وریدی عاشق جریدی خیر اخفل زان تکوینا زما دی زرال عشق تور کو زما ازار دی دبچیو زما یانا thank you زان دیر زیاد خیال ساتی اور لادلا پا دواغانو کے یاد ساتی صحیح دی جی وعلیکم السلام دل ویلا پامان نیکسٹ کالر بزان سر شامل ہو مجھے بس 91-65-93 باندی السلام علیکم جی السلام علیکم سو خبری کوئی چرتنا لاڈلا بالکل ٹھیک ٹھاک ہے پختو کی خبر ہی کہو سوکھ خبر ہی کہو چرتنا طبیعت میں خد ہوئے ہم سوکھ خبر ہی کہو چرتن خبر ہی کہو شہزادی فرام کوئٹہ ویلکم ویلکم شہزادگی سنگی حالات واقعات سم دی ز بالکل خیما طبیعت میں داس دے شم بلا بل بلا بل دیکھا شہزادگی دارا تو وای کنا کله سے مطلب تو واڑا وے وسو خیر لاڑ لی بوڑے شو علی کنا سلوی 500 کال شو علی کله چت مطلب واڑا وے معشوم وے تا بکم داس شرارت کول کم داس اورانی بتا سو کول ہاں یو رات پکی ہوا ہے کنا واہ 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 زبردست زبردست جی ہاں شہزاد گئی سر ٹپا شعر و شاعری برا سر شامل ہوئی کنا ذرا سر شامل ہے جی اوکے جی شہزادی زان ڈیر زیاد خیال ساتی خان اوکے جی تھینک یو اللہ حافظ نیکسٹ لکی کالر جناب شامل کر دے ہیں مجھے کہا جاتا ہے آر جے لاڈلا پروگرام کا نام ہوا کرتا ہے موج مستی اور آپ لوگوں کے وائس کال شامل کر رہا ہوں سو ہے وی گو 91-65-93 پہ آپ لوگ کے وائس کالز ہم شامل کر رہے ہیں اگر آپ میسج کرنا چاہتے ہیں آر ڈی 93 لکھے اپنا نام جگہ کا نام زوال کے جواب لکھے ڈاس گاز 888-1 پہ سینڈ کیجیے نیکسٹ لکی کالر 91-65-93 السلام علیکم وعلیکم السلام گلالے گلالے بالکل خیمتا سخی گلالے بخیر علی سڑی میں سے ہر گلے درد آئے ماں بالکل خیم آواز بھی سنگ راجی آواز کو راجی خون در کی دلا نہ بولے گلالی دار ادو کله چې ماشومه وای وړه وس خلاړ علی بډای شو لکه نه انټی دنه جوړ شو لا نو کم شرارت بتا سو کولی ما ورو تر چې ګلو کړل کنه روانی وزم نه مړا الوا وړل بابا باغه وخت ته پټ شو لې شرته کندو ته پټ شو لې دنه بوت دنه بالکل دارا تو آئی کنا پروگرام دلا مزہ رکھی یا نہ رکھی دلا لنگ ویلتے ہو کے خاص خیال ساتھ ہی چالا بدوا سلام لے کے لگوا رہی
میں شرارت ہوں نا, میں پروگرام میں ہمیشہ یہ کہتا ہوں کہ آر جے لاڈلا شرارت بہت زیادہ کرتا ہے. چلی مجن دشتہ سلام اور سزان خیال ساتھ ہی دل ویلا پامان بھائی, تھینک یو ویری مچ جی. نیکسٹ لکی کالر شامل کرتے ہیں ہمارے ساتھ, کون آتے ہیں, کہاں سے آتے ہیں جی؟ ورکوٹ والی بانے بتا سو کمی کمی دان سے شرارت گول ہے تاسو ماتا ہوئے لیشی جی. السلام علیکم. السلام علیکم. 1 2 3 اینڈ بائے بائے, اللہ حافظ, فی امان اللہ. ایکٹیو کالرز آ جائیے, خبر ہی نہ گوئی گئے نا, کال بدلے بیا ڈراپ کو مخا یا دو ساتھ ہی گورے. نیکسٹ لکی کالر 0915615093 دا لاڈ لاپ شو کے دا یا دو ساتھ ہی کال ملا ول دوس پنی دانی چی چل جی. السلام علیکم. بالکل خیر خیریت دے گلاب دا سیریس رال او دے یا رولما و مدا سے سیریس رال ال یوم یا رولم دا ولی بس چل خو یار خد سے دفار دی کال کڑے دے بس شرارتوں دفار میں کال کرے نہیں شرارت تو صرف آر جے لاڈلا کرتے ہیں باقی تمہیں کسی کو مطلب یہ نہیں کیونکہ آپ شرارتیں کرو ارے تو ہم بھی شرارتیں کرتے ہیں. اچھا جی خپل نام دے راتو اخلو سوک دی را سر چرتنا پیر محمد یم ڈکینا. واو دا ڈکی کم سائٹ تراج گلابا دا دا چار سدیا دی خو مرزو دو مرزو کو شدیا میر آباد میر آباد سے ڈکے خا نو دارا تو وچ دل اڈلا سپورٹ بکوی کنے دومره د ثوابین دل راغل چار سدی تا اور نو دل اڈلا سپورٹ بکوی کنے بکوی ولی نه دی ضرور بکو خا ما خبر کو جدا زما من راغلی او کنے مننه زی پاور کوټو علی باندې مو کم شرارت کول کم دا سورانی بتا سو کول یره یو خو یاد راته نشیو یاد درد نیچی چالا بدوا سلام لے کر غواڑے بابا اللہ حافظ بیلنس ماما اور سر وفا نکلنا دل ویلا پامان اینڈ تھینک یو سو ویری مچ جی. نیکسٹ لکی کالر ہمارے ساتھ کون آتے ہیں اور دستا دمینی او دے پما بل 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 وا وا بالکل مینا والو زمگا استاس و ملگر دیا کی پورے 15 منٹان فات دی پتہ ہے کہ بس ہمیں زیادہ خبریں ترے تاو سرکوم دا لاڈلا پشو کے کول ملاول دا یادو ساتی دا وسپن دانی سی چل دی غر سرڈا غر دا او کہ یقین من رازی کول ملاو کئی پتہ بدرتو لگی چو واقعی دا لاڈلا کم خبریں کئی دا بالکل صحیح خبریں کئی خواہ. نیکسٹ کولر بشامل ہوں زان سرا اور چسو ویل غواری. السلام علیکم جی. وعلیکم السلام, سنگا چل لے سال خو خدے سو خبریں کوئی سنگ دے تیرا مطلب موسم سنگ دے استاد زڑگی موسم سنگ دے شکر الحمدللہ جی. واہ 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 زبردست زبردست جی. پروگرام کی رسو خوخی گی بس دو خویم دا سے مطلب یو خدا چھے کلا وڑو کے اموس خو خیر بودا شو ما سکم دسلو کالو یا مکنا نو چھے کلا معشومو ما نو دیر شرارت با مکولی خو اسو ما آغا زلبان جواندی یا ما جوان جوانی مکنا نو پدی وجہ بانتا اسو دیر زیادت مستان خوشحالیانی کو زکر چھے نن سبا پا زندگی که ہر انسان تا چکم دے دا ٹینشن شکار دے پریشان وی نو مونگ دا غیو اگر انتس تاسو دا خوشحالو دا پار رازو پا ورکوٹوالی بانتا اسو دا سے کم ورانی کرلی شیر کولی شیر آسرا جی اوکے جی چارا بدوا سلام لے گل گواڑی تاسو سلام جی نا دا کم پالوان یا دے یو سر سلمان دے والا دومره غټ دے کنه چې زه په خېټه کې راځم او کې دا مخه مخه راته ناس دومره غټ دے سلمان کنه یو خدا چې دا کد لګوړو کې دے کنه او بل ماشاء الله دومره غټ دے کزه چرې مطلب هغه داسې په یو لاس کې راوونه سلامونه بالکل پټ پېما نہ مالا دا شیل نہ یالے گا مشیلو نہ لاتا موائے بی بی بیا خا فکی دزان خیال ساتا بابا لابز آگی جی ساسو وائز کول شاملی گی بیک ٹو بیک یو سو کول شاملی بیا در ناخلما اجازت جی لاد لا جانا آتا والے دمرا مست و زبردست اور شرارت نگی بس کون بنوئی خپل خو خمید حسنو. نیکسٹ لکی کولر السلام علیکم جی. السلام علیکم جی. وعلیکم السلام جی سو خبر ہے کوئی دخو برا پاسی دلائی جی خوب نخونیم پاس دلی زرنوشیم دی شرارت نام سو خبر ہے کوئی نام دوبارہ واخ لی راتا زرنوش زرنوش زمون پکلی کی او کاکا او داغا زرنوش کاکا نمو جی نم دل چای خود دے
بابا دی ژوندی دی بالکل خا نو څنګه بابا چې کوم دا راته وایي کنه جی جی آواز راځي وایي خبر ہے تقریباً خیال باندھی جی جی بالکل غلط نشانہ دی وشتی دا مکمل دروغ دی دا خا بس ما در دو ویل کنه چې زما عمر دومره نه دی خدا در ته نیم چې سمر عمر دی زما خا دا را تو وای زرنو شکل ما شوم وی واړی وسو خیر انټی در نه جوړه شولا نو تا بکم داس ورانی کول شرارت به مو کولی بای مونږ به چې زه په لړ کې به را نه سکول کوم چې څنګه شي چې څو پټلو یا به موال چې څو کولی په خلا ویلاړ نو لکه شناست نو مونږ به د دې کې ور کې بیا به باندې حال چې مونږ نو د کو خو بس تاسو لکه په نو په دراز ورکول خا دراز به ورکول جنه کې خو من دین نشي والیا خو دم رغټي غټي وي کینو کا نه بای زه دم سمارټ يم چې څه خا بس کچپ شمړا چپ شباس کې خپل ځان تعریفونه راته مکه هو سلام بدوا سلام لیکل غواړي السلام علیکم جی نیکسٹ لکی کالر میں شامل ہوں جان سرا مونگ سر سوک راجی ٹائم راسرا غوپا کالز بم مخلوقا السلام علیکم جی وعلیکم السلام یا خدا یا پاک دم سیریس موڈ کے رال علی والا موڈ ڈرا ٹول خراب کو ماما مړه چې موږ مم کلم نو ارور موږ ته مور نه از بین وی هاي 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 نامه دې راته واخله مشرا نو ما وی ته هم ډیر نواری کړی زه کته ځان الله دې نو مې کوي اغه څنګه آو تلاد لا یلو چې لاد لا کو دې وینو مته ونه از بینې کنه نه دارا تو وای دارا تو وای کنه نوم دې سد نوم نور خبرې بروستو گا نور خبرې روستو ګونم دې واخله نوم شاهجان باچارې شاهجان باچارې کم زنه خبرې کوي چار سدی یقینا بالکل جی بالکل مطلب پتنگ وایو پتنگ وایو کدا چې برا کټ سره بل چانه او موږ په سمندې والے د چمانه مکم مخ کې مرګرو ما بغله د کور کله لاندې به مې راوغو ما سره به څوک نو ښا ما سره به چا دا شی نه کوو به د کوټې نه به کوزې دل ټول نه چرته مطلب استاسو پتنگ خو چانه دې کټ کړي کنه خبر مشرا سے پخوا ب مین وا محبت یو بل سر بل مطلب پرون تندی باندھ ملاوی دلو مین محبت و صفا ستھر مین وا بس آگ مین محبت و آگا ٹائم چې به مطلب دوستانو لور کو دوستانو سره کے ناستو پاسی دو آگ مین محبت والے کام شو شاید سر ریزن کی دل شي د دې شاته به د خلکو کې مینه د موبایل خو خصوصا د مینه ختمه کړو درې کو به خلک ناس ته وجره کې به مشران ناس ته کشران براله را به چپ ناس ته بس هغه به د وجره د مشران خبره اوري دي بالکل بالکل اوس چې وجره ته مشران ناس ته او کشران ناس نو بس دا وی په خپل غپولی او بل په خپل ویلیا سړی څوک موبایل کې لګي څوک دا کې لګي نو له صدا دی هغه مینا پاتې نه شو د وګړي دا مې خپل هغه مینا پاتې نه شو یقینو کې لکه ما د مشران نو اوریدل دی په خوا به خلک دا کشران څخه کم دي او مشران دی به یو جری تر غونډې دل غټه حجره بوا وس خا حجرې هم ختمې شولې وس خلکو ځان جدا جدا بیٹکونه کور سره جوړ تل وای کشران بلاندې په دربو کې ناس سو مشران په پاس کټونو کې ناس تو د میز هغه دغه والا کټونه بو بون والا کټونه غټ کنه
ابو والا کټونه بو الټا به پراتو او هر مشر بچ سره پر دروازه شو نه به یو بل تاغي ډسکس کول یو بل سره او دا څه خبرې به کولی چې هغه به دا کشرانو په کار راتللې دا څه عبرتناک کیسه به ورته کولې هغه به ته څه کولې بیا به پکې اخر کې د پیریانو کې یو کړو ټول به یې دلو په خجی مننه جی د ځان ډیر ذات خیال ساتي الله پاک مو څنګه دې عزتمن کا اللہ پامان جی اللہ پامان داس مشران چ زمونگا پشا باندې ولاڑی داس مشران چ دلاڑ لو سپورٹ گئی بیا مہت رہی چا ضرورت نشتہ رکھا موج مستی پروگرام داس ہو رہی شرار دی آر جے آر جے لاڈ لا سرا راز جی شاد ودری کول زخلم بیا در اجازت اخلم او کنے بی بی براد پ انتظار چ یار بچی می چر دے دلے دے السلام علیکم جی وعلیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ جی کا سخی ز بالکل خیم خشتیم مزیداریم کو کویم سویٹیم نامدرا تو اخلا سوگ دی را سرا جی خبر جان سے تیرانا ولایت خان خبر کوم تا او ولایت پ خیر جوړ تکڑا پ مزا پ کلارا سنگل تیرا موسم سنگ دے آواز کٹکی کی ولایت ولایت آواز کٹکی کی آواز ولایت کٹکی کی ساسو آئی تھنک سے ولایت سره زمونږ چې کمړی کوا هغه کار شو ولایت جی اس خبر نه دخا راځي جی موج مستی پروگرام کے برخوا خلائی دلاڈلا سر خبر ہے ترے ہوگی جی 0-91-65-15-93-402 السلام علیکم جی السلام علیکم وعلیکم السلام شو خبر لکھے عائشہ شمال راو رسے دل ویلکم پخیر علی سڑی مشی عائشہ سنگے وا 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 دا سے دراتا او خان زمون کو شروع نہ زمون کا پکاڑی نو بانی شو دغه دې دیان کوم بس اخیره کې ملش مای کو دا ملو شو کنه مې ملاله ریډو ماتو نما کا وکنه جنگ را سره سره لکه لکه لاس کا دغه ملګری مان تر الله سوا سوا شدارا تو وای کنه عائشہ دارا تو وای اچ لکه زو وایم د لاډ لا پشو کې کول ملاول د وس پنی دانی شي چې لسویل غواړي دی حوالی سلام شرارت بری کولی اوس خلاڑی بوڑے شو لے کنا مطلب محبوب کو دولسم تاریخ باندھے سال گرا دا او زان تیار ساتے او کیکو نے بخڑی را لے گئی خام نو بس تو ولتا اس تو 400 کے ایف ایم ندی معلوم بس ودا یار لاڈ لا نیم بھی خمس ادار لکھائی آشی شی مش کرا ولی گم شم پڑا کو خل کو کا عائشہ دزان خیال ساتے دعا سلام بچا لے گل غوالی ٹائم را سر ختم دے اللہ شاہ بھائی کے نمڑا پیو غشی بانے دوخ کار سلا کوئی وعلیکم السلام السلام علیکم جی وعلیکم السلام جی سو خبر کوئی واہ کلیاس والا راؤ رسی دل کلیاس کے باران شو دیکھنا کریار خود باران دوتی ظلم اچھا ما ای پراکار ملو نشو کنے یوم داخور نمال تیتر کرم ورغل ورطا نیزر آتا ہوں شاب اشارہ دی بائی کے آگا پروگرام شروع رہی کنے کال وردو کو کال ویلتو کو مڑا زما پا شو کی کال مکا وے زما دیر بدرنگ شو وی دی کی کال تاسو مکا وے ولی ورکی نکل آخو زمانگا رو دوڑی رو زبردست شو رو مونگا دیتا تول ہفتے کی یقین کڑی رو دیکھ ورطا زکو ما آو کن منن زی شکریا دلادلا سپورٹ بکوئی گوری خفا چار سدہ باندی سلام وعلیکم السلام دزان خیال ساتھی دلوی لا پامان جی تھینک یو سو ویری مچ سو لاسٹ ٹو کالرز اور پھر اس کے بعد آپ لوگ اس سے اجازت چاہوں گا جی نیکسٹ لکی کالر 0-91-65-93 ہمارے ساتھ کون آتے ہیں
اوکے جی 1 2 3 ہیو یو گو این یازوین جانا نے لاڈلا یا دیکھا لاسٹ اینڈ لکی کالر اس کے بعد جناب آپ لوگوں سے لاڈلا اجازت چاہے گا 0915 6015 93 پہ آخری کالر شامل کرتا ہوں اور اس کے بعد لاڈلا آپ لوگوں سے ہوئے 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 چلو جی نیکسٹ لکی کالر شامل کرتے ہیں 0915 6015 93 آخری کالر اور خوش قسمت کالر جان سراخلم بیادر ناخلم اجازت صحیح جی السلام علیکم جی وعلیکم السلام جی لائن دومره بیزی دی یقینو گئی کہ ٹیلی فون سیٹ رہا تھا بالکل ہینگ شوے دیکھا آخری کالر جان سراخلم بیا اجازت اخلو دا ولی پدی ٹیلی فون ماما بانیم پیریان رالل کل چی لادلا راوشی شولا دا ٹیلی فون ماما ہم پیر گی جی سے بس لادلا راو رسے دو السلام علیکم آخری کالر وعلیکم السلام سو خبری گوئی سو خبری گوئی دا آواز دا سے بدل بدل لے لگی تیز خبری اوکی کنا نرگس خبری کوما نرگس خبری کے نرگس سنگی تاسو خی زا بالکل خیم لادلا بالکل مزو چرچو سر دی نرگس سو ٹائم را سر کم دی سو دعا سلام بچا لکاوی کنا تلی مینه والتا پڑو بی ظلم نرگس کال کردی دی کنا من خیال ساتھی دلویلا پامان ٹائم راسر ختم دے تھینک یو سو مچ جی دلویلا پامان داود ننے اور اس پروگرام سرد سے میں خادو سے بات ہریالی بریالی اور ساکو چوبندو سے زما د مرگ واسی درشی بجڑا چنے شتا توائے مخام زما د مرگ واسی درشی بجڑا چنے شی لاسون سر کستر کی تورے وار خدا چنے سے او کلا نا کلا زما قبر ترازا جانا نا ستار مانی ام بے وفا چنے شی لو یو آل اینڈ بابا کیپ سمائلنگ ٹاٹا